نظم انشاءاللہ تہاڈے دعا نال مکمل ہو جائے گی۔ آغاز کیتا ہے۔ کربلا میں آ گیا ہے کربلا کا شاہ حسین۔ کربلا میں آ گیا ہے کربلا کا شاہ حسین۔ حسین جو کہ دین ہے، وہ دین کی پناہ حسین۔ واہ حسین، واہ حسین، واہ۔ وہ دشت کربلا میں ہے وہ قافلہ کھڑا ہوا۔ دشت کربلا میں ہے وہ قافلہ کھڑا ہوا۔ وہ دشمنوں کے درمیان ہر طرف گھرا ہوا۔ وہ کوفیوں یزیدیوں کے سامنے ڈٹا ہوا۔ یوں حوصلے بلند ہیں کہ آ گئی تو کیا ہوا۔ یوں حوصلے بلند ہیں کہ آ گئی تو کیا ہوا۔ خدا کی بس رضا پہ رکھ کے آ گیا نگاہ حسین۔ کربلا میں آ گیا ہے کربلا کا شاہ حسین۔ ادھر ہیں بس قلیل سے، ادھر تو بے شمار ہیں۔ ادھر ہیں بس قلیل سے، ادھر تو بے شمار ہیں۔ یہ بے سر و سامان ہیں، وہ ہر طرح تیار ہیں۔ ادھر ہیں بس قلیل سے، ادھر تو بے شمار ہیں۔ یہ بے سر و سامان ہیں، وہ ہر طرح تیار ہیں۔ ادھر جوان و بیویاں و طفل شیر خوار ہیں، ادھر ہزاروں حرص کے وہ گھوڑوں پہ سوار ہیں۔ بہت اچھی لائن آئی ہے، بہت اچھی لائن آئی ہے۔ ادھر ہیں بس قلیل سے، ادھر تو بے شمار ہیں۔ یہ بے سر و سامان ہیں، وہ ہر طرح تیار ہیں۔ ادھر جوان و بیویاں و طفل و شیر، سوری، ادھر جوان و بیویاں و طفل شیر خوار ہیں، ادھر ہزاروں حرص کے وہ گھوڑوں پہ سوار ہیں۔ یزیدیوں کی چال ہر ہے کر گیا تباہ حسین۔ کربلا میں آ گیا ہے کربلا کا شاہ حسین۔ اور اتھے پنجابی، تھوڑی توجہ درکار۔ نظم دا عنوان ہے حسین جنت دا بادشاہ ہے۔ واہ، واہ، واہ۔ حق ہے، حق۔ واہ جی واہ۔ حسین مسلم دا پیشوا ہے، حسین مومن دا رہنما ہے، حسین صبراں دی درس گاہ ہے، حسین ہائے نہیں، حسین واہ ہے۔ واہ، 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 واہ۔ بہت شکریہ۔ بھائی، بہت اچھے مقرر، بڑی شکریہ۔ حسین مسلم دا پیشوا ہے، حسین مومن دا رہنما ہے، حسین صبراں دی درس گاہ ہے، حسین ہائے نہیں، حسین واہ ہے، حسین سوچاں توں ماورا ہے، حسین جنت دا بادشاہ۔ بہت شکریہ۔ حسین آقا نوں بہوں ہے پیارا، حسین حیدر دا ہے دلارا، حسین زہرا دی اکھ دا تارا، حسین قدرت دا ہے اشارہ، حسین جرأت دا استعارہ، حسین ہکو ہی لکھ تے بھارا، حسین باطل دے لئی قضا اے، حسین سوچاں توں ماورا اے، حسین جنت دا بادشاہ۔ واہ جی واہ۔ حسین قدرت دی مہربانی، حسین قدرت دی مہربانی، حسین ورگی نہ کوئی جوانی، حسین دریا دی ہے روانی، حسین دا ہے نہ کوئی وی ثانی، حسین حق سچ دی ہے نشانی۔ بہت اچھے۔ حسین دی تاں ہے حکمرانی، حسین دسیا جو حق دا راہ ہے، حسین سوچاں توں ماورا ہے، حسین جنت دا بادشاہ ہے۔ واہ، واہ، واہ۔ واہ جی واہ۔ حسین جرأت دا آسماں ہے، حسین ہمت دی داستاں ہے، حسین عظمت دا ہک نشاں ہے، حسین ہک ہو کے کارواں ہے، حسین جذبے دا بہوں جواں ہے، حسین دشمن دے درمیاں ہے، حسین کربل دے وچ کھڑا ہے، حسین سوچاں توں ماورا ہے، حسین جنت دا بادشاہ ہے۔ بہت شکریہ پروفیسر صاحب۔ اور حسین کیتی جو رب نوں بھانی، حسین کیتی جو رب نوں بھانی، حسین کربل دی ریت چھانی، حسین ایثار دی کہانی، حسین صبراں دی ہے نشانی، حسین بھکھ تس نہ کجھ وی جانی، حسین قطری نہیں منگیا پانی۔ بہت شکریہ، مہربانی ڈاکٹر صاحب، بڑی مہربانی۔ حسین بھکھ تس نہ کجھ وی جانی، حسین قطری نہ منگیا پانی، حسین دتا صبر وکھائے، حسین سوچاں توں ماورا ہے، حسین جنت دا بادشاہ ہے۔ اور حسین کربل ہے ڈیرہ لایا، اور جی سجوکا صاحب، حسین کربل ہے ڈیرہ لایا، حسین حق دا علم اٹھایا، حسین اکبر دا لاشہ چایا، حسین اصغر نوں ہے کہایا، حسین گھر بار ہے لٹایا، حسین اسلام نوں بچایا۔ واہ۔ حسین اسلام لئی فدا اے، حسین سوچاں توں ماورا اے، حسین جنت دا بادشاہ۔ واہ بھائی واہ۔ حسین مومن دے لئی مراد اے، حسین دلاں دے وچ آباد اے، حسین حق تے کھڑا شہزاد اے، حسین کیتا وڈا جہاد اے، حسین راہسی ہمیشہ یاد اے، حسین زندہ تے زندہ باد اے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ حسین راہسی ہمیشہ یاد اے، حسین زندہ تے زندہ باد اے، حسین حق سچ دا شہنشاہ اے، حسین سوچاں توں ماورا اے، حسین جنت دا بادشاہ اے۔ کیا بات ہے۔ بہت شکریہ محبتاں جناب۔ چھوٹی بحر دی۔ کہ قدرت دا شاہکار حسین ہے۔ تہاڈی توجہ درکار۔ قدرت دا شاہکار حسین ہے، عظمت دا مینار حسین ہے، مومن باکردار حسین ہے، تقوے دا معیار حسین ہے۔ او جو ہے ریحان نبی دا، پھلاں دی مہکار حسین ہے، چہرہ عین علی دے ورگا، باقی نانے یار۔ واہ جی واہ، واہ جی واہ۔ کیا بات ہے بھائی شہزاد، کیا بات ہے۔ او جو ہے ریحان نبی دا، پھلاں دی مہکار حسین ہے، چہرہ عین علی دے ورگا، باقی نانے یار حسین ہے۔ پاک نبی دے سجدے اندر موڈھیاں دا ہسوار حسین ہے۔ حیدر دا ہے اکھ دا تارا، حیدر دی ہے اکھ دا تارا، زہرا دا منٹھار حسین ہے۔ پاک عمر نے پت نوں دسیا، نوکر توں سردار۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ بہت شکریہ ماشاء، بڑی مہربانی۔ پاک نبی دے سجدے اندر موڈھیاں دا ہسوار حسین ہے، حیدر دی ہے اکھ دا تارا، زہرا دا منٹھار حسین ہے۔ پاک عمر نے پت نوں دسیا، نوکر توں سردار حسین ہے۔ حق دی خاطر حق تے اڑیا، حق سچ دی للکار حسین ہے۔ کربل آ کے ڈیرہ لایا، کوفیاں دے وچکار حسین ہے۔ مومن خاص 72 آلے لشکر دا سالار حسین ہے۔ مومن خاص 72 آلے لشکر دا سالار حسین ہے۔ آل دے دشمن آن نتارے، آل دے دشمن آن نتارے، کیتا انج نروار حسین ہے۔ کیہڑے پاسے منکر جاسن، آر حسین ہے۔ پار حسین ہے۔ آل دے دشمن آن نتارے، کیتا انج نروار حسین ہے۔ کیہڑے پاسے منکر جاسن، آر حسین ہے، پار حسین ہے۔ اکبر اصغر غازی ورگے چھڈے دین تے وار حسین ہے۔ دین دا بیڑا بڈن آلا لا چھڈیا ہے پار حسین ہے۔ اج وی ہن شہزاد یزیدی، اج وی سن درکار حسین۔ واہ، واہ، واہ۔ واہ بھائی واہ۔ واہ بھائی واہ۔ بہت شکریہ، بڑی مہربانی، بڑی مہربانی بہت جی۔ اج وی ہن شہزاد یزیدی، اج وی سن درکار حسین ہے۔ اور سر کٹیا ہے پر کہیں صورت ہویا ہرگز خم شبیر دا نہیں۔ عمر بھائی، تہاڈے نام ہے کہ سر کٹیا ہے پر کہیں صورت ہویا ہرگز خم شبیر دا نہیں۔ ہائی صبر رضا دا پیکر، انج گھبرایا دم شبیر دا نہیں۔ ہائے ہائے ازمائش اچ کیتی نہیں، شہزادے کم شبیر دا نہیں۔ او اکھ بے نور ہی بہتر ہے جس اکھ اچ غم شبیر۔ اور حسینی ہون دا دعویٰ کرنا اک عام جیہی گل ہے، حسینی کردار اپنانا بڑا اوکھا ہے۔ اس موضوع تے کہ نعرہ پاک حسین دا لان توں پہلے ذرا پڑھ کردار حسینی۔ نعرہ پاک حسین دا لان توں پہلے ذرا پڑھ کردار حسینی۔ نالے تک کھاں تیرے لہجے وچ بھلا ہے للکار حسینی۔ او بن عمل دے دعویٰ بے فائدہ ہے۔ بن عمل دے دعویٰ بے فائدہ اے، جے نہیں معیار حسینی۔ پہلے سر شہزاد اس قابل کر، تاں رکھ دستار حسینی۔ بہت اچھے، بہت اچھے۔ بہت شکریہ۔ بہت اچھے۔ اور آخری جناب کہہ کے اجازت چاہساں، دل تاں بہت ہے لیکن دوست احباب آئے بیٹھے نیں، اپنی حاضری مقصود ہے کہ سر سجدے ہے تیراں وچ، عبادت انج وی ہوندی ہے۔ سر سجدے ہے تیراں وچ، عبادت انج وی ہوندی ہے۔ زمانہ دنگ ہے اج توڑی، شہادت انج وی ہوندی ہے۔ اے سر شہزاد نیزے تے، اجے قرآن ہوٹھاں تے۔ اے سن شبیر دسیا ہے، تلاوت انج وی ہوندی ہے۔ واہ بھائی واہ۔ کیا بات ہے شہزاد بھائی۔